پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مسئلہ کشمیر کے حوالے تھے اقوام متحدہ دی قرارداداں دے اتے عمل درآمد تک کشمیریاں دی جدوجہد ہر صورت وچ جاری رہسی۔ اقوام متحدہ دی قرارداداں کشمیریاں دے حق خود ارادیت دی باقاعدہ طور دے اتے توثیق کر دیاں۔ 5 جنوری 1949 کو منظور کیتی جان والی قرارداداں وچ اقوام متحدہ سن کشمیریاں دا حق خود ارادیت باقاعدہ طور دے اتے تسلیم کیتا ہویا ہے اور رائے شماری دے ذریعے کشمیریاں دے مستقبل دا فیصلہ اقوام متحدہ دی نگرانی وچ ہونا باقی ہے۔ اس قرارداد دے اتے اس مسئلے دے فریق پاکستان اور بھارت دونوں سن اتفاق بھی کیتا ہے اور دستخط بھی کیتا ہے، لیکن بعد وچ بھارت سن مختلف بہانہ تھے کشمیریاں کو انہاں دے پیدائشی حق خود ارادیت تے محروم رکھیا ہے۔ بھارتی ہردرمی کشمیریاں دا حق خود ارادیت دی راہ دے وچ سب دے بڑی رکاوٹ ہے۔ بھارتی مودی حکومت دی 5 اگست 2019 دی غیر قانونی یک طرفہ کاروائیاں دا مقصد کشمیریاں دی کنی شناخت اور ثقافت کو انہاں کولوں کھسنا سا۔ مودی حکومت تا جموں کشمیر دی مسلم شناخت کو تبدیل کرنے دا منصوبہ بین الاقوامی اصولاں اور قوانین دی سراسر خلاف ورزی ہے، لیکن کشمیری اپنی کنی شناخت اور ثقافت کے تحفظ دے واسطے پرعزم ہے۔ چاہے کچھ بھی ہو جلے، بھارت پروپیگنڈے اور جبر دے ذریعے جموں کشمیر دی متنازع نوعیت کو کسی بھی صورت وچ بٹا نہیں سکتا اور نہ ہی 5 اگست 2019 دے غیر قانونی اقدامات نے کشمیریاں دی حق خود ارادیت کی پکار کو دبا سکتا ہے۔ بین الاقوامی برادری کو 5 اگست 2019 دے اپنے غیر قانونی فیصلے کو واپس کہنے دے واسطے بھارت کے اتنے دباؤ بنانا چاہیے۔ تنازع کشمیر کو اقوام متحدہ دی قرارداداں دے مطابق حل کیتا جانا ضروری ہے۔ جنوبی ایشیا وچ امن و استحکام اقوام متحدہ دی قرارداداں دے مطابق کشمیر دے تصفیے دے نال جڑیا ہوا ہے۔ یہ حقیقت پوری دنیا دے سامنے ہے کہ اگر مسئلہ کشمیر حل نہ کیتا گیا تو یہ دونوں ایٹمی طاقتاں دے بچکار کسی بڑی جنگ دا پیشخیمہ بن سکتا ہے، جس دی وجہ دے نہ صرف بر صغیر بلکہ عالمی سطح تے اتے بھی بڑے پیمانے دے اتے نقصان ہو سکتا ہے۔ لہذا اقوام متحدہ اپنی ذمہ داریاں کو پوری کردیا ہویا کشمیریوں کو حق خود ارادیت دوڑنے دے واسطے اپنا کردار ادا کرے۔ جموں کشمیر دے اتے اقوام متحدہ دی قرارداداں دے اتے عمل درآمد دے واسطے بھارت دے اتے دباؤ پایا جانا چاہیے۔